قسم تے گھوڑے تلانے شمر نیزیاں نال اللہ خیمے اچ بدماش جتیاں پاکے آفرین آفرین حوصلہ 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 میں صدقے ہوں میں بسم اللہ کروں فرمایا عباس او میدانی تو جانی میدان جانے میں جانا شام جانے ایک آخری میری حسرت پوری کر جیا لیا فرمایا ایک واری گھوڑا خیمے منگا میں باب علی دی ادا گھوڑے تے چڑھ دے علی نہیں ویکھی تیریاں شکلیں چو بابا دس دے بابا جی 4 جوان ایسے نے کربلا دے جنہ گھوڑے سواری گھوڑے خیمے چو بے کے گھوڑے تے میدان اچ گئے ایک خود بادشاہ حسین علیہ السلام دوسرا شبیہ مصطفیٰ شہزادہ پاک علی اکبر علیہ السلام تیسرے امیر قاسم علیہ السلام چوتھے بادشاہ ابو الفضل العباس آلیہ کے اپنا گھوڑا منگا سرکار دے گھوڑے دا نام اشل ہے بڑا وفادار جانور غازی نو آلیہ دا حکم ہوئے خیمے بک کھلو کے اکھنے اشل جلدی آ جتھے با وفا رہوار آئی غازی دا آواز سن کے گھوڑے نے خیمے ال بھجنا شروع کیتا ہے او جڑے ہلکے دے ماتمیوں ادھروں گھوڑا بھجے ادھروں عباس خیمے چو باہر نکلے ہے ماتمیوں میں منبر دی قسم کالی کنات دے بعد گھوڑے دے اکھا تے پٹی بننی ہے گھوڑا دے اکھا تے پٹی کیوں بن دے